بسم اللہ الرحمن الرحیم۔ میرے سوشل میڈیا دے تمام باذوق اور اہل شوق دوستاں نوں بندہ ناچیز مظہر نمائے دا محبت بھریا سلام۔ دوستو، کافی دن ہو گئے سی، تو میں کہیا دو چار توڑے دی حاضری ہو جاوے۔ چوکھی لمی غیر حاضری چنگی نہیں ہوندی، دوست ناراض ہو جاندے۔ سب توں پہلے میں انہاں ویراں دا، انہاں دوستاں دا، انہاں پیاریاں دا شکریہ ادا کر رہیا ہاں کہ جیہڑے مینوں پیارے ویر مینوں کمنٹس کردے نیں، پیارے پیارے اچھے کمنٹس کردے نیں، اور جیہڑے بندے مینوں میسج کردے نیں، میرے یوٹیوب چینل شیئر کردے نیں، لائک کردے نیں، سبسکرائب کردے نیں، انہاں ویراں نوں دوواں ہتھاں نال میرا سلام۔ دوستو، ناراض نہ ہویا جے کہ میں ہر کمنٹ دا جواب نہ دیندا۔ تہاڈے ویر دی چھوٹی جیہی نوکری وی ہے، تے نوکری وی ضروری ہے، تے تہاڈے رابطہ کرنا وی ضروری ہے۔ ایہہ سمجھ لو کہ مظہر نمائے دی بہوں وڈی مجبوری ہے۔ ٹھیک ہو گیا؟ تے مینوں جیہڑا حکم ملیا ہے نا، ایہہ اج حکم ملیا کہ حاجی حیات بھٹی صاحب دے، اللہ پاک انہاں دی لمبی زندگی کرے، دو چار دوہڑے جیہڑے نا پرانے، اولڈ is gold, کیونکہ میں وی پرانا بندہ تے میرا دل ہے کہ تہانوں دوہڑے وی پرانے سنائیے۔ توجہ کریا بھئی، ضداں نال حیات دے لائی وتنا اے بختاں دے محض گھمنڈ تے۔ بھئی بختاں دے محض گھمنڈ تے۔ او میرے دشمن نال رلا کے ٹرنا اے، او کھری چرڑ دی بھوئیں تے چھنڈ کے۔ بھئی چنگی گل نہیں تیر محبتاں دے، او ٹنگ نہیں ازمائش دے جنڈ تے۔ او تیری نسل پئی آکھسی نہ رکھنا ہتھ ستے ہوئے شیر دی کنڈ تے۔ دوستو، ایہہ چونکہ گلاں پرانیاں نیں کہ ساری زندگی سک بکھ لگدیاں دی سانوں رکھیا ہیٹھ لتاڑی۔ کہ ساری زندگی سک بکھ لگدیاں دی او سانوں رکھیا ہیٹھ لتاڑی۔ وی جھگی بھری ہوئی بخت تے انس وفا دی، او سنگتاں دے کان اجاڑی۔ انہاں سجناں ساری زندگی وچ او ہکا نیک حیات تے چاڑھی۔ کیہڑی؟ جتھے ٹکر پون کملا سڈ کے، او پچھوں مار چھوڑیندن تاڑی۔ دوستو، بھئی کہ وچوں جدن پھرولیا اے، کجھ نہیں نکلے، او چھڑے دسن دے یار پہاڑ آئے۔ بھئی تسی شکر کرو تہاڈی کنڈ آ لگنی، او پچھوں نیت ساڈی دی آڑ آئے۔ بھئی دراصل حیات دے کجھ نہ لگدے، او کسے وسدے سجن دی تاڑ آئے۔ او سانوں سٹ گھتیاں چلو مٹ گیاں نیں، جیہڑا اندر چا روکنا ساڑ آئے۔ تے اگلی گل جناب بھئی، او وڈے بختاں آلیا، او ساویا ککرا۔ تے او وڈے بختاں آلیا، او ساویا ککرا، تیرے کدے گئے لٹکے چھاؤں دے۔ وی تیرے ٹھڈڑے سائے دی لو لے کے آ باہندے آں ملخ کداؤں دے۔ وی تینوں آہدا کسے نوں آ باہنا، رخ پھر گئے جدن خزاؤں دے۔ او جیہدے وقت حیات نبھاؤ ہووے، اج سجن سجن اڈاؤں دے۔ آخری گل دوستو کہ اوہروں اوہروں ویکھیں نا، اے جڑے ہتھ میرے، او تیری کھاڈی تے لائیں کہ تیرے پیر تے لائیں۔ او بے تاب پیشانی موڈھیاں تے ہنے رکھ چھوڑاں یا ٹھہر کے لائیں۔ جیبھ ترسی ودی ہائی بوسے نوں، او تیرے لباں تے لائیں یا زہر تے لائیں۔ ہک جان حیات بچائی ودا ہاں، دس تیتھے لائیں یا تیرے شہر تے لائیں۔ دوستو، بڑی مہربانی، محبتاں، اگے وانگی پیار کردے رہیا اے، اگے وانگی اعتبار کردے رہیا اے، اور ویڈیو دا انتظار نہیں۔ میں نوکری دیساں ویراں دی انشاءاللہ۔ اگر گلاں اچھیاں لگن تو میرے یوٹیوب چینل دا ناں ہے مظہر نمانا۔ ایہہ جناب نے محبت فرمانا کہ سبسکرائب وی کرنا اور نال گھنٹی دا بٹن دبانا، اور ایہہ میری ریکویسٹ بھل نہ جانا۔ والسلام، بڑی مہربانی۔